السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہو۔ دوستو، اج کل کہ ساڈے لوک بڑا افسوسناک واقعہ پیدا ہویا۔ انج ہویا کہ اک چھوہر آہی تے اس خودکشی کر لئی۔ او خودکشی کرن دے پچھے وجہ کے ہے؟ وجہ اے ہے کہ اکو دے اک بھرا ہے، پنجاں بھیناں تھا۔ او صبح سکول جاندا ہی، ادھروں آ گھر دا کم کار کریندا ہی، زمیندارا اپنا کریندا ہی اپنے ابے نال۔ جیہڑا اوہدا والد وی آہی، او بزرگ ٹائپ آہی، او کجھ نہیں کر سکدا سمجھو۔ تے او ساری رات موبائل چلاونا۔ تاں انہاں اتنا ہی آکھیا، "پترا، بس صبح توں سکول وینا، دیہاڑی کم کار آ کے کردا وا، توں ستا وی کر، انج تاں بندہ پاگل ہو ویندا۔" تے تہانوں پتہ وا جیہڑی اج کل دی نوجوان آ، اینوں وڈیرے بندے دی گل چنگی نہیں لگدی۔ با ہوندا نا کوئی تھوڑی جہی وی۔ تاں وڈیرا جیہڑا ہوندا، او وت منجی تے پیا ہویا، بڑا بیزار ہوندا، اونوں مت دینا پوندی ہے، چنگی ماڑی تکھنا پوندی ہوئی۔ او صرف اونوں اتنا سارا اپنے گھر آلیاں آکھیا، "پترا، با توں سویلے وینا سکول، ادوں آ کے توں مالاں ڈنگراں دا کرن لگ پونا تے ادوں توں ساری رات موبائل چلینا۔ با پترا، ایں تے بندہ پاگل ہو ویندا۔" ظاہری گل آ، بس ساری رات موبائل تے، ساری رات چلو وت وی 1:30، 2 وجے توڑی چلیندا ہے، بس تھوڑا جہا گھٹ کر۔ ادوں آ کے توں کم کار کردا۔ اس تھوڑی جہی گل اٹھو جناب، او رکھاں نال رسا بنھ کے تے اس پھاہ لے کے او خودکشی مر گیا۔ ویکھو جی، کتنا اک پچھلا ماں پیو دا ذلیل ہویا، پنج بھیناں واسطے اک بھرا۔ حالانکہ چھوہر میرے نال پڑھدا رہیا، میرا کلاس فیلو ہے۔ بڑا افسوسناک واقعہ، بڑا دل آزاری ہوئی ہے۔ تے لہذا مہربانی کرو، جیہڑے نوجوان نسل سر ہے، تاں حقیقت آلی گل، نوجوان خراب ہوندے پئے۔ اس دی وجہ توں ہن ویکھو نا، اک گھر وچ پنج ہی ہن، تاں جس کول موبائل نہیں، او جاہل آ، اونوں پتہ ہی کوئی نہیں دنیا جہان دا۔ اے آہدے نے، اپنے گھر دی آہدے، جنہاں کول ہے، اوہی آکھسن۔ اے نہ آکھسن بھئی یار ساڈے کول ہے، توں بچ، گل کائی نوں۔ آکھسن اے بندہ شندہ کوئی نہیں۔ یار کوئی طریقہ کار وی ہوندا وا، کوئی اے تاں نہیں بھئی 24 گھنٹے ادھر چ وڑیا رہنا، ہور کم ہی سانوں کوئی نہیں۔ کوئی ٹائم ہوندا کہ اتنا ٹائم اسی استعمال موبائل کرنا ہے، کوئی اپنا ٹائم فکس کرنا چاہیدا۔ لیکن اے تاں نہیں نا کہ جس ٹائم لبھیا تے بعد پٹی چاہیے۔ اے بڑا غلط طریقہ کار ہے، نقصان دہ ہے، بہت نقصان دہ ہے، ٹھیک ہے۔ تے لہذا تھوڑا جہا کنٹرول کرو، تھوڑا جہا کنٹرول کرو، ایہدے فائدہ کوئی نہیں۔ اج کل حقیقت آلی گل میں ویکھدا پیا، 80 سال دے بابے ہن، قسم آلی گل، انہاں کول ٹچ موبائل ہے۔ او وی ٹچ موبائل توں بغیر رہ نہیں سکدے۔ اگے آہی با وڈیرے کوئی جیہڑے بندے ہن نا، او کجھ اتکن متی دیندے ہن کول بہا کے۔ تے ہن وڈیرے جناب انہاں ٹائم نہیں اپنا لگدا، انہاں آپ جناب لسلا لسلا جیہڑے ڈتے پھدے ہن۔ او حالات آ گئے۔ جد تک انہاں اولادی وت کدا وینا، جس ٹائم ماں پیو اس کماں وچ وڑ گیا، اولادی وت کے کرنا، انہاں وی ایہو کم کرنا۔ ٹھیک ہے۔ میں ہتھ جوڑدا اس نوجوان قوم اگا، اللہ دا واسطہ ہے تے ایڈی گل موبائل کوئی نہیں جیہڑا اسی سمجھ لے، اے ٹائم وی کوئی نہیں۔ آہدے نا نشہ، حقیقت آلی گل ہے، نشے نال وی بہن چود موبائل اگا ہو گیا۔ نشہ وت وی خیر میرے اتنی پوزیشن اس تے نہیں اپڑے جس طرح موبائل اپڑ گیا۔ اگر ٹائم لبھیا ساری رات بے شک چلیندے رہو۔ ہور اسی ساڈے گھر دے چاڑھن کنی چڑھنی وی نہیں، کنی نہیں وی چڑھنی، اسی آکھنا پیک ہی لوانا ہے۔ بھاویں جتنے دا وی لگا، نیٹ دا پیک تھوڑے تھوڑے ہفتے آلا 300-400 دا، ٹھیک ہے، اس تھلے ہے ہی کوئی۔ او پیک ہی لوانا ہے۔ اس توں بعد گھر بھاویں ساڈے کوئی کھان سانوں نہیں لبھدا۔ آہ حالات آ گئے۔ تھوڑا جہا کنٹرول کرو یار۔